امام نے تلوار چلائی، گاجر مولی فصل وانگ حیدر کرار دے پتر نے کٹے آؤ، یزیدیاں دیاں گردناں اڑدیاں نظری آ رہی آؤ، ایک تیر آ کے میرے امام دی پیشانی چل لگے آؤ، امام گھوڑے تو زمین والے آن لگے ہیں، آپ خیمے والے بیخ کے رون لگ پہ، شمر کہنے لگا پترہ باری نہیں رویا، اپنی باری کیوں رویا ہے؟ فرمایا ظالموں، اکبر نے ڈگ دیا منوں ہی آواز ماری، قاسم نے ڈگ دیا منوں ہی آواز ماری، عباس نے ڈگ دیا منوں ہی آواز ماری، فرمایا میں رونا کنوں ہی آواز مارا، خیمے بھی ویلے ہو گئے نہیں۔ اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم آدھے بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ محرم الحرام دا ماہ مکرم اور امام علی مقام مراقب دوش مصطفیٰ نور دیدہ مصطفیٰ شہزادہ کونین مخدوم کائنات حضرت سیدنا و مولانا و اولانا حضرت امام حسین علیہ السلام و رضی اللہ تعالیٰ عنہ اور آپ دے رفقا دی شہادت انہاں دے مقام و مرتبہ انہاں دے صبر اور انہاں دی حیات طیبات جڑے گوشے رسول عربی صلی اللہ علیہ وآلہ وسلم نے جو ارشاد فرمائے انہاں دے مطابق پورے عالم اسلام نے گلی گلی کریا کریا مسجد مسجد ہر گاؤں دے اندر ہر گھر دے اندر انہاں دی یاد دیوے بال کے اپنا اپنا خراج عقیدت عالم اسلام نے انہاں پاکاں دی بارگاہ پیش کیتا۔ قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ ایسے ہی ذمہ دے اندر پڑھنے دا شرف حاصل کیتا۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا۔ چند صحابہ نو خیال آیا کہ نبی کریم صبح تو لے کے رات تک اور رات تو لے کے صبح تک سانو تبلیغ کر دن۔ رسول عربی صلی اللہ علیہ وسلم دا دروازہ رحمت ہر وقت ہر امتی واسطے اور پوری مخلوق واسطے کھول لائے، تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم سانو ہر وقت دین دی تبلیغ کر دینے، تو سارا وقت حضور دا دین دی خاطر گزر جاندہ ہے، تو نبی پاک دیاں بیویاں بھی نے اولاد بھی ہے، تو سید عالم صلی اللہ علیہ وسلم دے گھر دے اخراجات بھی نے، دنیا داری دا معاملہ بھی ہے، تو سرکار دو عالم ساڑھی وجہ تو کاروبار نہیں کر سکتے، ہر وقت دین یاد اور اسلام دی ضروریات نو پورا کر دینا، تو اسی صحابہ کٹھے ہو کہ نبی کریم علیہ السلام دی دنیاوی ضروریات نو پورا کریے۔ صحابہ کرام نے تھوڑا مال کو تھوڑی دولت پیسے کٹھے کیتے تو نبی پاک دی بارگاہ چا حاضر ہو گئے، عرض کیتی یا رسول اللہ تسی ساڑھی دینیات اسلامیات دی ضروریات نو پورا کر دیو، اسی تھوڑی دنیا داری دے ضروریات نو پورا کرنے ہیں۔ رسول عربی صلی اللہ علیہ وسلم خاموش رہے، اللہ کریم نے قرآن مجید دی آیت نازل فرمائی، ارشاد فرمایا قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا، فرمایا محبوب تسی انہوں نے فرما دیو کہ میں تہاڈے کولو اس تبلیغ دوتے کوئی اجر دا سوال نہیں کردا، میں نو نہیں چاہیے دی تہاڈی مال تے تہاڈی دولت، ہاں جی تسی میں نو کچھ دینا چاہندے ہو، فرمایا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى، آج میرے قریبی نے نا انہاں نال مودت کرے آجے، ہن قریبی کون نے؟ علی، سیدہ زہرا، امام حسن، امام حسین رضی اللہ تعالی عنہم، کونین دے والی صلی اللہ علیہ وسلم دیاں ازواج مطہرات، میرے آقا علیہ السلام دے عزیز و اقربا، عزیز و خوارش، اور نبی کریم علیہ السلام دے خویش و اقربا، فرمایا آج جڑے میرے قریبی نے نا جڑے میرے قربان ہیں انہاں نال مودت کرے آجے،
ہن مال تے دولت نہیں، مودت چاہیے. او مودت کی ہے؟ انسان نو اپنی ماں نال پیار ہے، ماں نو اپنے پتر نال پیار ہے، اولاد اپنے باپ نال پیار کر دی ہے، باپ اپنی اولاد نال محبت شفقت تے پیار کر دے. سارے دنیا داری دے کتنے رشتے نے اسی ایک دوسرے نال محبت کرنے ہیں، مگر کدے کسی نے ویکھیا کہ کوئی پیارا دنیا تو ٹر جاوے تے دوسرا پیارا او دے نال قبر دے اندر لیٹ جاوے؟ ہرگز نہیں. جتنی مرضی محبت ہوئے قبر چ دبا کے سارے مڑ واپس آ جاتے ہیں. یہ محبت ہے. جد رسول اللہ دی آل دی واری آئی نا تے کون ہے والی نے امت کو لوں محبت دا تقاضا نہیں کیتا، مودت دا تقاضا کیتا. او مودت کیے. مچھلی نو پانی نال محبت نہیں، مودت ہے. مچھلی جب تک پانی دے اندر روے بڑی خوش رہندی ہے، جو ہی پانی تو جدا ہو جائے تے پانی بھی جدائی ہے تڑپ تڑپ کے جان قربان کر دیتی ہے. مچھلی نو پانی نال محبت نہیں، مودت ہے. انسان نو اپنے سانس تے نال مودت ہے. دو گھڑیاں سانس بند ہو جائے تے انسان تڑپ تڑپ کے مر جاتا ہے. فرمایا الا المودت فی القربا، فرمایا آج جڑے میرے قریبی نے نہ محبت بھی کرو تے مودت بھی کرو. یعنی جی میں مچھلی پانی تو بغیر نہیں رہ سکتی، انسان سانس تو بغیر نہیں رہ سکتا، ایک مومن تے مسلمان محمد دی آل دے بغیر نہیں رہ سکتا. فرما الا المودت فی القربا، انہاں نال میرے قریبیاں نال مودت کرو. گرامی قدر حضرات، الا المودت فی القربا، فرمایا میرے قریبیاں نال مودت کرو. ہن ایتھے ایک سوال اے وے کہ کیا نبی اپنی امت کو اپنی تبلیغ دا کوئی بھی اجر منگ سکتا ہے؟ ہرگز نہیں. کیونکہ نبی دا منصب اور فرائض منصبی یہ کہ وہ لوگوں نے اللہ دے دین دی تبلیغ کرے. یہ نبی تے فرض ہے. وداعیا الی اللہ باذنہ، یہ اللہ بل دعوت دین واسطے آندے نے. تو کیا نبی اپنی اس ڈیوٹی ہوتے اپنی امت کو کوئی اجر، کوئی تنخواہ، کوئی پیسہ کیا مطالبہ نبی کر سکتے؟ نہیں، کیونکہ وہ اللہ نے فرض کیتا ہے. نبی آئے ہی اسے کم نے. پھر آجڑا الا المودت فی القربا، پھر ایک آدھا اجر ہے. ایک آدھا اجر ہے. یاد رکھیو تبلیغ تے نبی تے فرض ہے، پر قیامت نو شفاعت کرنا یہ نبی تے فرض نہیں، یہ نبی دی اپنی مرضی ہے. تو اے تبلیغ دا اجر نہیں، الا المودت فی القربا. علماء نے فرمایا اے قیامت دی شفاعت دا اجر ہے. فرمایا جن نے محمد دی شفاعت لینی ہے نا، او میرے علی نال پیار کرے آجے، میری زہرہ نال پیار کرے آجے، میرے حسن نال پیار کرے ہو تو میرے حسین نال پیار کرے آجے. آکھ سکتے ہو تے بولو بلا سبحان اللہ. تھوڑا اور زور لگاؤ بلا. اجے بھی تھوڑا اور زور لگاؤ بلا. اج نے ہاتھ نہیں نہ چکیا، گوڑے چھڑ کے نال دے بیلی دا ہاتھ پکڑو تے اچھا کر کے تے اچھا سبحان اللہ فرماؤ. آج جڑا اجر مانگیا جا رہے الا المودت فی القربا، اس شفاعت ہے. فرما جن محمد دی شفاعت لینی ہے، میرے گھر والے نال مودت کرے آجے، انہاں نال پیار کرے آجے، انہاں تو جانا قربان کرے آجے، انہاں دی محبت تو بغیر زندہ نہ رہے آجے. تو گرامی قدر حضرات، آل رسول دی مودت محبت اللہ نے ساڑھے تے فرض دی قرار دے دیتی. اسیں انہاں نال محبت نہ کریے تے ساڑھا ایمان مکمل نہیں ہوتا. رسول عربی صلی اللہ علیہ وسلم نے محبت صرف حکم ہی نہیں کیتا، مودت کر کے بکھائی. منبر چھوڑ کے دسیا کہ حسین میں نو کنا پیارا ہے. حضرت داتا علی حجویری رحمت اللہ علیہ اپنی کتاب کشف المحجوب فرما دینے، امام علی مقام دا بچپن تے مدینہ طیبہ دی بستی ہے، عید دا دہاڑا ہے. کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم عید پڑھاون دی تیاری پہ کر دینے تے امام حسین بارو کھیل کے آئے تو بڑے پریشان افسردہ. نبی کریم نے ویکھ کے فرمایا خیریت ہے، کیوں پریشان ہو؟ عید دا دینے. عرض کی نانا جی میں باہر ویکھ کے آیا لوگ
عید دی نماز پڑھن جا رہے نے، کوئی اونٹ تے بیٹھ کے جا رہے ہیں، کوئی گھوڑے تے بیٹھ کے جا رہے ہیں، کوئی خنجر تے بیٹھ کے جا رہے ہیں، لوگ اپنی اپنی سواریاں تے بیٹھ کے جا رہے ہیں۔ فرما تسی کیوں افسردہ ہو؟ عرض کی تھی نانا جی میری سواری کوئی نہیں۔ ہن ایتھے آ کے رسول عربی صلی اللہ علیہ وسلم دا عمل دیکھو۔ داتا صاحب فرماتے ہیں کہ میرے نبی نے اپنے گوڑے اپنے گھٹنے زمین نہ لگا لے، اپنی کوہنیاں زمین نہ لگا لیں۔ ان پوزیشن تسی آپ سمجھو کہ انسان دے گوڑے تے کوہنیاں زمین تے لگ جن، پوزیشن کی بندی ہے۔ اشارہ کر کے فرمایا آجا نانے دی کنڈ تے آجا، تو کہنا تیری سواری کوئی نہیں، تیری سواری ورگی تے دو جہاں سے سواری کوئی نہیں۔ ان امام حسین آ کے نانے دی کنڈ تے بیٹھے، میرے نبی نے مڑ کے دیکھا تے پھر افسردہ، فرمایا ہون کی ہے؟ عرض کی تھی نانا جی میں باہر ویکھ کے آیا جدو لوگ سواریاں تے بیٹھ کے عید گاول جا رہے تے انہاں سواری دیاں مہاراں بھی پکڑیاں ہوندیاں، میری سواری دیاں مہاراں ہی کوئی نہیں۔ ہن ایتھے میں دو روایات پڑھیاں، ایک نبی کریم نے اپنے دہنے مبارک دے اندر اپنے منہ مبارک دے اندر ایک سرخ رنگ دا دھاگا ڈال لیا، وہ دھاگا امام حسین نو پکڑا دیتا۔ پر داتا صاحب فرما دینے انج نہیں، فرما دینے میرے نبی نے اپنی واللیل زلفان دے کنڈل کھول کے حسین نو پکڑا دیتے۔ فرمایا تو کہنا تیری سواری دیاں واگاں کوئی نہیں، فرمایا تیری سواری دیاں تے واگاں اون جنہ دیاں رب قرآن چ قسمہ پہ چکدا ہے۔ ان حسین بیگے مصطفیٰ دی پشت ہوتے، اس طرح کر کے نہ اپنے دائیں ہاتھ نال زلف مصطفیٰ نو کھینچے آ، نبی پاک اپنے گھٹنے تے اپنی کوہنیاں دے بل ادھر ٹر پہ، آؤ تھے جا کے حسین دی دلیل بدلی تے اپنے بائیں ہاتھ نال زلف مصطفیٰ نو ادھر کھینچے آ۔ میرے آقا ادھر مڑ گئے، دیکھن والے بیٹھ کے عرض کیتی کملی والیا چاند سورج تیرے اشارے تے مڑ دینے، تو حسین دے اشارے تے پیا مڑنا ہے۔ فرمایا آئی تے امت نو دسنا چاہنا رب اونج راضی ہے جی میں راضی ہوں، میں اونج راضی ہے جی میرا حسین راضی ہے۔ تو جنہیں مصطفیٰ تے خدا نو راضی کرنا ہے او میرے حسین نو راضی رکھے، اینو راضی رکھے۔ فرمایا میں راضی ہاں تے حدیث فرمایا جنہیں انہان البغض رکھیا، انہان نو تکلیف دیتی انہیں محمد نو تکلیف دیتی، تے جنہیں محمد نو تکلیف دیتی انہیں خدا نو تکلیف دیتی، تے جڑا خدا نو تکلیف دے بے ان الذین یؤذون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرہ وأعد لهم عذاب مہینا۔ فرما جنہیں اللہ تے رسول نو اذیت تے تکلیف دیتی وہ دنیا تے بھی لانتی ہے، وہ آخرت چ بھی لانتی ہے۔ فرمایا پھر اتنا ہی نہیں، پھر انہاں واسطے عذاب مہین بھی ہے قیامت والے دہاڑے۔ تو گرامی قدر حضرات انہاں دا دکھ محمد دا دکھ ہے، انہاں دی خوشی کملی والے دی خوشی ہے۔ کون ہے والی نے صرف حکم ہی نہیں دیتا، کر کر کے بکھایا تاکہ میری امت نو یاد رہے انج انہاں نال پیار کرنا ہے، انج پیار کرنا ہے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ امام حسن دے پاؤں دا تلوہ پکڑ کے نا تے اپنی قمیض مبارک نہ پاؤں دا تلوہ صاحب پہ کر دینے۔ امام حسن دا بچپن سی انہاں پاؤں کھچ لیا تے کہنے لگے چاچا جی کی پہ کر دیو؟ حضرت ابو ہریرہ نے دوبارہ پاؤں پکڑیا تے تلوہ قمیض مبارک نہ صاحب کر دیا۔ فرمان لگے سونیا جڑیاں تیریاں شانہ تیرے نانے کو میں سنیاں نے نا کدے دنیا نو پتہ لگ جائے تے تینوں یہ تلیاں زمین تے رکھانی نہ دین، تینوں موڑیاں تے چکے پھر دے رہے ہیں۔ آسی و مبدت، آسی و محبت جدہ تقاضا قرآن کر رہا، اجازت ہوئے تے پڑھا قرآن۔ سنی ماں دا پتر بولے سبحان اللہ، جنہوں کملی والے دی آل الجنہ پیارے انہوں اچھا بولے سبحان اللہ۔ اللہ نے ارشاد فرمایا قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى۔ فرمایا میرے محبوب اپنے لبانوں کھول کے فرما دیو، فرمایا لا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى۔ ادھر ترجمہ آسان کر کے کراؤں کہ ہے درد لالا دا
حبدار نہیں جیڑا ہے دردیاں اے لالا دا حبدار نہیں جیڑا اے ہے دردیاں لالا دا حبدار نہیں جیڑا بچ عشق دی دنیا دے وسنا نہیں ہودا بیڑا بچ عشق دی دنیا دے وسنا نہیں ہودا بیڑا اچھا بولو مردہ عبادت سمجھ کے بولو آمین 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 حیدر دیاں لالاں دا حبدار نہیں جیڑا وچ عشق دی دنیا دے وسنا نہیں ہودا بیڑا کیویں مولوی اشرف علی تھانوی دیوبندی اپنی کتاب دے اندر لکھیا کہ مولوی صاحب سن ایک ہندوستان دے اندر جنہ دا نام سی مولوی قلندر علی ایسے پائے دے عالم دین سن کہ ہر رات خواب وچ نبی پاک دی زیارت نصیب ہوندی سی اللہ سارے دے نصیب بچ کرے ساڑے رات نو سون لگیا مدینے والمو کر کے آکھیا کر میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے کھلے آنکھ سلے اللہ کہتے کہتے جدے خیال آن خواب بھی ہو دے یوندے نے تو خیال ہی کملی والے دا لے کے سویا کرتے نو خواب بھی کملی والے دے آیا کر انہوں نے ہر رات خواب نبی کریم دی زیارت نصیب ہوندی ایک دن کلاس وچ بچیاں نو پڑھا رہے تھے کہ بچے دے منہ تے تھپڑ ماریا او بچہ سیدان دا سی بچہ نبی دی آل سی تھپڑ تے مار لیا رات نو آرام کر رہے لیٹے ستے رہے کملی والے خواب وچ نہیں آئے اگلا دن روندیا گزر گیا دوسری رات جلدی لیٹ گئے کہ حضور نے آنا ہے پر رات وہ بھی ستیاں گزر گئی حضور نہیں آئے تیسری رات بھی جدو گزری تے حضور خواب وچ نہ آئے تے مولوی قلندر علی دیاں دوڑاں لگ گئیاں کدے کسے ولی کھل جاندے نے کدے کسے صاحب دل کھل جاندے نے تے جا کے کہندے نے پوچھو کملی والیا آوندا کیوں نہیں کسی نے آکھیا مولوی جی ہن ایتھے گل نہیں بننی اے تاں مدینے جانا پڑنا ہے مدینے دی گلیاں چ ایک عورت مجذوبہ درویش عورت ہے سنے او دا ڈائریکٹ نبی نہ رابطہ ہے اس عورت نو جا کے پوچھو مولوی قلندر علی روندے روندے مدینہ طیبہ چلے گئے اس عورت نو جا کے کہنے لگے پوچھ کملی والے آیا ہوندا کیوں نہیں عورت کہنے لگی وے مولوی نالے نبی دے پترانو مارنا نالے نبی دیاں زیارتاں منگنا آپ دیاں چیخاں نکل گئیاں روندے نبی کریم دی بارگاہ دے اندر آ گئے عرض کی دی کملی والیا مینوں نہیں سی پتہ بچہ سیدہ ہوندا ہے مینوں نہیں سی پتہ بچہ نبی دی آل ہے میں تے تیرے درد کتیاں دا بھی غلام عرض کی تھی میرے ماہیہ مینوں معافی دے دے دنے بھی روندے نے رات بھی روندے نے معافیاں پہ منگ دے نے مدینہ طیبہ دے سیداں دے بچیاں دے قدم چم دے نے نوجوانوں دن گزر دے جا رہے ایک دن عورت سامنے آئی کہن لگی وے مولوی اے دریاؤ شبہات رسول اللہ فرما دینے میں اشارے والے ویکھے آؤ اگے ستیاں نبی ویکھ دا سایوں نے جاگ دیا نبی وکھا دیتا جڑا پیار کرے نبی دے پتران اللہ میرا نبی پھر انج پیار کر دے
تے جڑا نہ کرے پھر وسنا نہیں ہودا ویڑا لا چلا آلہ حضرت دربار ہوتے تسی نہیں بولے نہیں تے لے میں جانا سی تھوڑا اور مٹھا جا بولو سبحان اللہ ہاتھ نہیں چکنا مت کدھر کوئی شہید نہ ہو جائے اعلی حضرت فاضل بریلی امام اہل سنت نے انہوں نے بیان کیتا آپ ارشاد فرماتے نے تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا جیدہ جیدہ عقیدہ میرے نہ رل دائے ہاتھ بلند کر کے مل کے میرے نال پڑھئے تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے اینے نور تیرا سب گھرانہ نور کا تو ہے اینے نور تیرا سب گھرانہ نور کا ہن میرا دل کرتا تسی پڑھو میں سنا ہاتھ چکے سارے پڑھو تیری نسل میرا خیال ہے دوچہ بھی پڑھیا جا سکتا ہے تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے اینے نور تیرا سب گھرانہ نور کا تو ہے اینے نور تیرا سب گھرانہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا حسن بھی نور ہے حسین بھی نور ہے علی بھی سیدہ زہرا بھی بلکہ بچہ بچہ نور کا سارے ہی نور نے گرامی قدر حضرات اللہ نے انہاں دی محبت ساڑھے تے واجب کر دیتی کہ ضرور کر رہے ہیں ادھے بغیر گزارا نہیں ایمان مکمل نہیں ہوتا میرے آقا علیہ السلام نے فرمایا میرے نال محبت کرو میرے اللہ دی وجہ تو فرمایا میری آل نال محبت کرو میری وجہ تو یہ نہیں ویکھنا سید ہے پر دے عمل کو بہت اچھے نہیں حضور نے فرمایا دے عملہ وال نہ ویکھیں میرے وال ویکھیں فرمایا تم میرے وال ویکھ لو فرمایا انہاں نال محبت کرو میری وجہ تو اوہ ہیرا گندگی چوی پیا ہوئے نا انہوں دھو مڑ ہیرے دا ہیرا یہ پھر ہیرے دا ہیرا یہ او دا مول گھٹ دا نہیں اعلیٰ حضرت فاضل بریلی رحمت اللہ علیہ فرماتے نے کوئی سید کسی جرم دی وجہ تو قاضی دی عدالت اچ پیش ہو جائے تے جسٹس نو جج نو قاضی نو سید زادے نو سزا دینی ضروری ہو جائے تے جج اے نہ سمجھے کہ میں سید نو او دے گناہ دی یا او دے کسی غلطی دی سزا دے رہا
بلکہ یہ سمجھے کہ شہزادے دے پیر نو گندگی لگ گئی ہے، میں اس صاف کرن لگا آئی نبی دی آل دا ادب تے محبت، بچہ بچہ نور کا۔ امام علی مقام رضی اللہ تعالی عنہ نا نبی پاک نو اتنی شدت دی محبت سی، کونین دے والی اپنی زبان امام حسین دے منہ تے دہن مبارک چ رکھ دے دینے تے انہاں دی زبان اپنے منہ چ کدے لے لے دینے، کدے انہاں نو اپنی زبان چوسا دینے، کدے انہاں دی زبان آپ چوس دینے۔ کیوں؟ پترا کربلا دے میدان وچ تپ دے میدان وچ پیاسی زبان نو قرآن پڑھ دیاں کدرے ڈول نہ جاوے، پھر وہ نہیں ڈولی زبان، وہ زبان نہیں ڈولی۔ میری ملت دے نوجوانوں انہاں نانے دا انج دا بھرم رکھیا، انج دا بھرم رکھیا، انج دا بھرم رکھیا کہ سارا کمبت کو حالیا، پر نانے دے دین تے حرف نہیں ہون دیتا، ایک نبی دے دین دے باغی دے ہاتھ بیعت نہیں کیتی، انہوں ووٹ نہیں دیتا، انہوں تسلیم نہیں کیتا، کیونکہ امام علی مقام رضی اللہ تعالی عنہ دا عمل پوری امت واسطے راہ عمل سے، انہاں کہا جی آسانی واسطے یہ بیعت کر لئی نا، امت نے بعد اس طرح دے یزیدیاں تے اس طرح دے غلط عمال کرنے والے تے دین دے باغیاں دی بیعت مجبورن کر لینی ہے۔ انہاں نے دسیا پھر کہ بھامیں سر نیزے دی نوک تے چڑھ جائے، اکبر ورگا پتر دینا پہ جائے، پامیں سکینہ ورگی دھی رونی وکھنی پہ جائے، تے پامیں شہر مدینے ورگا چھڑنا پہ جائے۔ نبی دے دین دے نل بغاوت نہیں کرنی تے کسے باغی دا ساتھ نہیں دینا۔ امام علی مقام رضی اللہ تعالیٰ نے کربلا دے میدان وچ قرآن دیاں آیتاں دی تفسیر کری جا رہے، قرآن نے فرمایا یا ایھا الذین آمنوا اذا لقیتم فئۃ فاثبتوا واذکروا اللہ کثیرا لعلکم تفلحون۔ فرمایا ایمان والیو جے تہاڈی کسے لشکر نال ملاقات ہو جائے تے تانوں جنگ کرنی ضروری ہو ہی جاوے، قرآن نے نقشہ کی پیش کیتا، فرمایا فاثبتوا، پہلا یہ کہ ثابت قدم ہو جاؤ، پھر کی فرمایا فاثبتوا واذکروا اللہ، اللہ دا ذکر کرو، واذکروا اللہ کثیرا لعلکم تفلحون، فرمایا اللہ دا ذکر پھر کثرت نہ کرو تاکہ تسی کامیاب ہو جاؤ۔ آزرہ حسین دا کردار تے ایک قرآن دی آیت سامنے رکھ، ہائے فاثبتوا دا ایسا منظر کہ ہزاراں دا مقابلہ 72 دے نال، پر نہیں ڈولے، ایک ایک کر کے جا رہے، ایسا فاثبتوا، ایسا ثابت قدمی امام علی مقام نے ایسی پیش کی تھی کہ کائنات دے واسطے راہ عمل بن گئی۔ تے وذکر اللہ، سر نیزے دی نوک تے چڑھے آئے تو اللہ دا ذکر کری جا رہے، پھر قرآن نے فرمایا لعلکم تفلحون، فرمایا دیکھی پھر تو کامیاب ہو جاندہ، وہ کامیاب ہو گئے، ایسے کامیاب ہوئے کہ فرسٹ ڈویژن چ پاس ہوئے، فرسٹ ڈویژن چ کامیاب ہو گئے۔ گرامی قدر حضرات، شبیر دے لولو وچ یارو قرآن جو رچیا ہویا سی کہ سر نیزے چڑھیا ہویا سی، قرآن دی کر تفسیر گیا، قرآن دی ایک ایک آیت دی حسین تفسیر کری جا رہے۔ نوجوانوں جدو امام علی مقام نے ایک ایک کر کے سارے ٹورے نا، تو بارو باری سارے ٹور کے مڑوار حسین دا آیا۔ آپ نے تیاری کی تھی نا جدو کربلا دے میدان چے جاواں دی تے آپ اپنے خیمے دے اندر آئے، بی بی زینب دے سر اقدس دے ہاتھ رکھیا، بہن کہنے لگی ہاتھ تے ویر رکھ دینے، پر آپ پتہ نہیں کہ میں دا شفقت دا ہاتھ رکھے کہ میرا کلیجہ ہی پھٹ چلے۔ فرمایا زینب آخری پیارے ویر دا میں چلے آن پتہ نہیں مڑ آنا کہ نہیں ہونا، پر ایک گل دا دھیان رکھیں کہ میری بہن صبر کریں، صابران دی بیٹی ہیں۔ فرمایا پردے دا خیال رکھیں کہ زہرا دی بیٹی ہیں، میرے کنبے تے میرے قبیلے دا خیال رکھیں، نبی دی آل دا خیال رکھیں۔ سیدہ زینب پھر عام عورت نہیں سی، او زہرا دی بیٹی، او حیدر دا پتر، کہہ لگیاں ویرہ حوصلے نل جا، حوصلے نل جا، تو تے پتر دین تو وارے نے نا، میں پتر ویر تو وارے نے، تیرے تو تے میں پتر وار دیتے تو حوصلے نل جاویں۔
فکر نہ کری کربلا تک مدینے تو کربلا تک تو حسین سے ہن کربلا تو مدینے تک میں زینب حسین بن جاواں گی کہدیاں نے سونیا تیری نسل تے جاری رہنی ہے تو حوصلہ رکھ تیرا زین العابدین زندہ ہے میرے تے دو ہی پتر سن میں تے او بھی دو میں کربلا چھڑ چلیاں میری تے نسل جاری نہیں ہونی تو حوصلے رکھ عورتاں دے تے حوصلے بڑے چھوٹے ہوندے نے پرواہ حیدر دیئے دیئے تیری عظمت تو صدقے جاواں آخری بلے ویر نو حوصلے دے رہی اور جنہ موقعاں تے عورتاں وین کر دیا نا انہ موقعاں تے زینب پہ سجدے کر دیے ایسا گھرانا حوصلہ بدا کے کہنے لگی میں انجدہ پردہ کر کے جاواں گی کہ ممبران تے بے کے جدو لوگ تیری شہادت دے خطبے پڑھن گے نال زینب دے پردے دے خطبے پڑھن گے لوگ کی آکھن گے حسین ورگا ویر کوئی نہیں تے زینب ورگی ہمشیر بھی کوئی نہیں ایسا حوصلہ بدایا امام علی مقام ٹورے ٹورے حضرت بی بی شہربانوں کو لائے فرمایا شہربانوں تو ایران دی شہزادی نے میری تے یزیدیاں دی لڑائی ہے تو اپنے پتر نال لائے تھے یا ایران چلی جا تے یا مدینے چلی جا اتھے تیرے پیکے نے اتھے تیرے سسرال نے یا پیکے چلی جا یا سسرال چلی جا اپنے بچیاں نو لائے تے جا اپنی زندگی گزار میں تیرے تے راضی ہاں ہاتھ جوڑ کے عرض کی تھی سونیا میں تے ایک ملک ایران دی شہزادیاں تو تے دو جہان دا شہزادہ ہیں عرض کی تھی ہونا آخری ویلے چھڑ کے ٹر جاواں عرض کی تھی لاج پالا جو میں دنیا جا نار رکھیا جے نا قیامت نو بھی نار ہی رکھیا جے میں قیامت نو سیدہ زہرہ پاک نو منہ بکھا لما کہ سیدہ میں بھی اپنے پتر حسین تو وار کے آئی ہاں میری قربانیاں قبول کرو ٹورے ٹورے امام علی مقام حضرت زین العابدین دی خیمے چاہے او بخار نہ بے ہوش نے چمڑے دا ایک بستر ہے جدے تے آرام کر رہے بخار دی شدت نہ بے ہوش نے امام علی مقام نے بیٹے دا سر اٹھا کے گود چ رکھیا متھا چومیا فرمایا اٹھ پترا بابا جا رہے ہن میرے قافلے دا تو اسی پاسا لا لے فرمایا بیٹا اٹھ میرے سینے چو او فیض لے لا جڑا میں محمد دے سینے چو لیا سی کیونکہ قیامت تک ولیاں نے فیض تیرے سینے چو لینے امام زین العابدین دی اک کھلی تے آپ نہ دوڑ کے تے کربلا دے میدان وال دوڑے نا تے دروازے چ ڈگ پہ بخار دی شدت دی وجہ تو آپ اٹھا کے واپس لے فرمایا کتھے چلے ہیں عرض کی تھی بابا میں بھی کربلا چلے ہیں اتھے چلے ہیں جتھے میرا ویر اکبر گیا فرمایا تیرا حصہ کوئی نہیں عرض کی تھی بابا جدو قیامت نو اکبر نے اپنی لاش تے پھٹے ہوئے سینہ بکھانا ہے جدو قیامت نو قاسم نے اپنی پسلیاں ٹوٹیاں بکھانیاں تے اجر لینے اصغر نے حلق دا تیر بکھانے چچا باس نے بازو کٹے بکھانے میں مولا علی تے سید زہرا دادے دادی نکی بکھاواں گا میرے امام نے سینے لا کے فرمایا پتر تیرا حصہ میں چھوڑ چلے آؤں تھوڑی دیر دے بعد میری سواری خالی ہونی ہے تے سکینہ ابو ابو کہہ کے رونا ہے انہوں پیار کریں تے پیواں والا پیار دے دے بھی میرا اجڑیا پجڑیا قافلہ لے کے مدینے ٹر جائیں فرمایا نہ تیرے پیراں چ زنجیراں پا کے تینوں قیدی بنانا ہی فرمایا جدو قیامت نو تیراں دے نشان وکھان گے نا تو دادی نو زنجیراں دے نشان وکھا لوں تیری نشانی یہی ہے کہ میرے قافلے دی سربراہی کری مدینے جا کے میرے نانے نو میرا سلام آکھیں گرامی قدر حضرات میرے امام سارے نو مل ملا کے جدو نکلن لگے نا تے اچانک خیمے جو آواز آئی تو انو امید آواز تا اجے نہ جائیو مڑ کے وکھیا آواز حضرت ام رباب دیئے کربلا دے میدان چ امام حسین دیاں 3 بیویاں سن بی بی شہربانو ام لیلہ ام رباب حضرت شہربانو بی بی حضرت زین العابدین دی امی جان سن ام لیلہ حضرت شہزادہ علی اکبر دی امی جان سن ام رباب حضرت بی بی سکینہ دے حضرت شہزادہ علی اصغر دی امی جان سن امام علی مقام دا سب تو زیادہ پیار اپنی بی بی ام رباب نال سی امام حسین نے کہ عربی دا شعر لکھیا اس شعر اچ فرماندنے کہ جڑے ویڑے جو ام رباب تے سکینہ نظری نہ آوے اس ویڑے چامن دا حسین دا دل ہی نہیں کردا امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے مڑ کے فرمایا ام رباب کیوں پکار رہی عرض کی تھی حضور
اب دیکھو سکینہ تو انہوں جاندہ ویکھے تے چیخ مار کے بے ہوش ہو گئے. انہوں جاندے ہوش کرا جو امام دی 7 سال دی بیٹی سکینہ تسی بیٹیاں والے بیٹھے ہو. انہاں بیٹیاں نو پیواں تے بڑے مان ہوندے نے, پیواں تے مان ہوندے. اے بڑی عید گزری نا تس اپنے ویڑے چ ویکھیا ہوئے گا بچی چھوٹی ہوئی یا جوان ہوئے. عید دہاڑے آمن تے بچی اپنے ویراں کولو کپڑے عید دے نہیں منگدی, ابو کولو منگدی ہے. کیونکہ بیٹیاں نو پتہ ہوندا ہے باپ انکار نہیں کر دے. پیاں دا مان باپ ہوندے. کو بھائی اپنی بہن چھڑک مار دے نا تے بچی رو کے باپ وال ویکھے تے باپ تڑپ کے پترا نو کہندا ہے خبردار کوئی میری دھی نو جھڑک نہ مارے, تہاڈا کچھ نہیں کھاندی ہے دا پیو اجے جوندا ہے. اس ویلے دھیاں دے مان ہور ود نے تے کہندیاں ربا میرا باپ جوندا ہی رہے. جا کسی یتیم کو پوچھ باپ کی ہوندا. دھیاں دا مان باپ ہوندے. جمعہ پڑھن آئے نا بیٹی نو آکھیا ہوئے گا بیٹی میرے کپڑے پریس کر دے. بیٹیاں جلدی جلدی پوچھ دیاں ابو جی کتھے چلے ہو. باپ کہے نا میں جمعہ پڑھن چلیا, میں شادی تے چلیا, میں دعوت تے چلیا. تے بیٹیاں پوچھ دیاں نے ابو جی کدوں آؤ گے. روز پوچھ دیاں نا ابو جی کدوں آؤ گے. اور جڑا بیٹی دا سوال ہوندہ نا کدوں آؤ گے, او دے پیچھے بیٹی دی اڑیک ہوندی ہے کہ میرے بابا جب تک گھر نہ آئے. بیٹی نو اڑیک رہنی. ایک گھر چ کسی نو دس دیاں بھی نہیں باپ نہ آوے تے کھانا نہیں کھاندیا کہ ابو آؤں گے تے کھاواں گے. بے چین رہندیاں. عدم تحفظ دا شکار. باپ تے بھائی آ جاواں نا گھر تے بیٹیاں تے بہناں نو تحفظ دا احساس ہوندا ہے. میرے امام دی 7 سال دی بچی ہے. باپ نہ لینا پیار ہے کہ روز سینے تے سوندی ہے. ایڈی لاڈلی ایڈی لاڈلی ایڈی لاڈلی جنہیں دکھ کدے ویکھے ہی نہیں سن. ادھی رات ویلے مدینے ستی تے ماں نے جگا کے آکھیا اٹھ سکینہ سی مدینہ چھڑ کے چلے ہاں. انہوں ادھی رات ویلے سفر کرنا پہ گیا. وہ اٹھی مدینے تے ٹری تے مکے تک 450 کلومیٹر سفر کیتا. وہ نہیں روئی. وہ مکے تے ٹری تے کربلا تک آئی. وہ نہیں روئی. 7 محرم نو پانی بند ہویا. وہ نہیں روئی. وہ دے سامنے چاچے عباس دے بازو قلم ہو گئے. وہ نہیں روئی. وہ دے اکبر برگے ویر دی لاش دے گھوڑے دوڑ گئے. وہ نہیں روئی. اصغر دے حلقے چ تیر لگ گیا, پنگوڑا خالی ہو گیا. وہ نہیں روئی. وہ کیوں نہیں روتی؟ وہ اس واسطے نہیں روندی کہ میں ابو دی لاڈلیاں جے میں رو پئی تے میرے بابا رو پینے نے. تیاں کولو باپ روندے نہیں ویکھے جاندے. سکینہ نہیں روندی کتنے میرے بابا نہ رو پینے. پر جدو بابا ٹرے نا او دے زبر دے سارے بندن ٹوٹ گئے. چیخ مار کے ماں دی گودی چ بے ہوش ہو گئی. ماں نے آواز دے کے عرض کی تھی حضور سکینہ بے ہوش ہو گئی, اینو تے ہوش کرا جاؤ. مڑ کے آئے تے سکینہ نے اس گودی چ لے کے پیار کیتا. فرمایا سکینہ اٹھ بیٹی جاندی واری آخری پیار بابا کو لے لے. ساری زندگی بابا بابا کھویں گی, بابا نظری نہیں ہونے. سکینہ نو تے ہوش نہیں آئی مگر بارو شمر دی آواز آئی, حسین جلدی کر باہر آ. امام علی مقام نے بیٹی نو اٹھا کے ماں دی گود چ رکھیا تے فرمایا میں چلیا. میری سکینہ نو میرا سلام تے پیار دیا جے. تسی صبح گھر تو جاندے ہو تے ماما نو کی کہہ کے جاندے ہو میرے بچے دا خیال رکھے. دادی نو کہندے ہو بچیاں دا خیال رکھے. تانوں پتہ ہوندا شام ویلے میں آ جانا ہے, پھر بھی کہندے ہو میرے بچے دا خیال رکھے. امام علی مقام جدو خیمے چو نکلے تے جڑی آخری گل کیتی سی نا تے آخری گل تے وصیت ایسی خیمے والیو میری سکینہ دا خیال رکھیا. کنی کو لاڈلی ہوئے کی باپ دی. فرمایا میری سکینہ دا خیال رکھے. اتنا فرما کے آپ اکھیاں چو آنسو صاف کر دے باہر ہے. سواری تے بیٹھے انہوں محمیز چھانٹا ماریا, ایڑی ماری, سواری ٹر دی نہیں. وہ دے کانچ فرمان لگے میں نے پتا تو صبح دا لاشا چک چک کے تھک گئے, پر تیرا میرا وعدہ رہا ہون کوئی سواری نہیں ہونی تے کوئی لاش بھی نہیں ہونی. بے وفائی نہ کری میں نے ایک باری کربلا لے جا. سواری نے عرض کی دی آلہ جے ابراہیم دی چھری بول سکتی ہے تے میں نہیں بول سکتا. وہ تے بے زبان سی, میں نے تے زبان دیتی ہے تے 2 گھڑیاں بولن دی توفیق دے. نبی دے 2 تھرے نہ 2 گلاں کراں. سواری نے عرض کی تھی حضور اصحاب کہف نہ لگا تے کتا وفادار ہو گیا. میں تے ساری زندگی تیرے قدمہ چڑھیاں سونے, میری وفا تے شک نہ کرو. فرما ٹردہ کیوں نہیں؟ عرض کی تھی ٹرتے پاواں پر میری مجبوری تے ویکھو.
میرے امام نے مڑ کے سواری تو پیچھے ویکھیا، اولادا مادے سکینہ نو ہوش آ گیا، او سیدزادی پردہ دارے خیمے جو باہر تے نہیں آ سکتی، او خیمے دی اوڑ تے پردے چ کھڑی ہے تے نکے نکے ہاتھ جوڑ کے انہیں باہر نکالے تے سکینہ رو کے پہ آخ دیئے بے گھوڑے آیا جہنہ جائیں میں بابا بے کھئی نہیں، تے میں رج کے بابا نل پیار نہیں کیتا، میرے امام سواری تو زمین تے آ گئے، سکینہ نو سینے لا کے روئی جا رہے، فرمایا نہیں سکینہ دیئے چھپ کر جائیں جو نہیں کریدا، سکینہ گھٹ کے جب مار لے آئے، کہنے لگی بابا پردیسوں ہی چلیا کے دھیاں نل بھی انج نہیں کریدا، فرمایا سکینہ رونا نی بیٹی میں پانی لے کے آنا، سکینہ گھٹ کے جب ہمارے آؤ، کہنے لگی بابا میں نہیں جان دینا، میرے چاچا یا پاس پانی لین گے اجے نہیں آئے، بابا نہ جایا جے نہ پانی بغیر رہ سکنی، بابا بغیر نہیں رہا جانا، عرض کر دیے بابا نہ جایا جے، ابو کنو آکھاں گی کدے نول مدینے جاواں گی، میں کدھروں ماں چپ کون کرائے گا، بابا کدے سینے تے سواں گی، فرمایا نہیں سکینہ اپنی امی نل سو جائیں، کہنے لگی امی نا تے اصغر سوندا ہے، فرمایا بیٹی تو چھوٹی ہے، میں تینوں نہیں پتا قانون بدل گئے نے، پہلے تو میرے سینے تے سوندی رہی ہیں، ان تو امی نال سویا کریں گی، اصغر قیامت تک بابا نال سوئیں گا، سکینہ بابا دی گود چ بیٹھ گئی، کہنے لگی بابا یہ جانا ضروری ہے، جاندیاں دس جاؤ یتیم کنو آنکھ دینے، فرمایا نہیں سکینہ کیوں پوچھنی ہے، کہنے لگی بابا خیمے کے سارے پہ آنکھ دینے، تھوڑی دیر بعد سکینہ میں یتیم ہو جانا ہے، سکینہ رو کے کہنے دیئے بابا یتیم کنو آنکھ دینے، فرمایا سکینہ جدہ باپ مر جائے او بچہ یتیم ہوتا ہی، سکینہ گھٹ کے جب مار لے آؤ، کہنے لگی بابا نہ جایا جائے، بابا میں یتیم نہیں بننا، بابا یتیمانوں تے پوچھ دائی کوئی نہیں، عرض کر دیئے بابا یتیم دھیاں تے نکرہ جو بے کے روندیاں نے، یتیم کندہ نہ لکے روندے، بابا یتیمانوں تے پوچھ دائی کوئی نہیں، زمانے دیاں چھڑکاں کھاؤ کے یتیم چھپ کر جاندے ہیں، عرض کر دیئے بابا یتیم نہ کرے آ جائیں، آسمان دیاں حوروں دیاں چیخ نکل گئیاں، فرشتے رون لگ پہ، میرے امام سینے لگ روئی جا رہے، کہنے لگی بابا جنہ دھیاں دے باپ مر جاؤن، اتے ویرانوں ملنے آدیاں نے، میں کتھے جاواں گی ویر بھی ٹر گئے نے، میرے امام سینے لا کے تسلیاں دے رہے، فرمایا زینب سکینہ نو خیمے چلے جاؤ، ادھرے آسمان پھٹ کے زمین تے نیا ہو جائے، سیدہ زینب نے کھچ کے سینے نہ لے اتارے آؤ، نکے نکے ہاتھ جوڑ کے کہنے لگی پھپھی اماں ذرا ایتھا ہی کھلو جاؤ، دو گھڑیاں بابا بیخ لین دے، تھوڑی دیر دے بات نو بھی میوں لبناؤ، میوں بابا نہیں لبناؤ، سیدہ زینب کھچ کے سینے نلی اتار کے خیمے چ جا رہی ہوں، نالے فرما دیا نے شالا مرننا اے ویر کسے دے، بنا ہون نمانیاں بھینا کس بین داؤ ویر نہ کوئی، اس کی دنیا تو لینا، نو
نوجوانوں میں لاہور ایئرپورٹ تے جوان بچی نو بے ہوش ویکھیا لوگ پہ پانی پیلان دینے نہ پوچھا بچی نو کی ہویا کہن لگے دا بابا دبئی ٹر گیا ہے انہیں 2 سال دے بعد ہونا ہے بچی چیخ مار کے بے ہوش ہو گئی میں نو خیال آیا انہوں پتہ 2 سال پاپے آ جانا ہے او کی میں روئی ہوئے گی جنہوں پتہ میرے بابا نے ہونا ہی کوئی نہیں نوجوانوں میرے امام روندیاں چھڑ کے کربلا آ گئے امام نے تلوار چلائی گاجر مولی فصل وانگ حیدر کرار دے پتر نے کٹے آؤ یزیدیاں دیاں گردنا اڑدیاں نظری آ رہی آؤ ایک تیر آ کے میرے امام دی پیشانی چل لگے آؤ امام گھوڑے تو زمین والے آن لگے ہیں آپ خیمے والے بیخ کے رون لگ پہ شمر کہن لگا پترہ بری نہیں رویا اپنی بری کیوں رویا ہے فرمایا ظالموں اکبر نے ڈگ دیا منو ہی آواز ماری قاسم نے ڈگ دیا منو ہی آواز ماری عباس نے ڈگ دیا منو ہی آواز ماری فرمایا میں رونا کنو ہی آواز مارا خیمے بھی ویلے ہو گئے نہیں اس ویلے امام زمین تے آن لگے اچانک ایک سفید رنگ دی جھولی ظاہر ہوئی نلے آباد آئی آ جاوے پردیسی پتراؤں وے میں چک لماں بچے جھولی پھر شالا جانے تو زخنوں سارے جنہ لاش مٹی بچے رو لی پھر سارا بدن حسین سخیدہ کہ تیرانا دے پروتا پھر بھی سید ریت تتیت نیت نماز کھلوتا سارے بولو سارا جسم حسین سخیدہ تیرہ نال پروتا پھر بھی سید ریت تتی تے نیت نماز کھلوتا سجدے جسن جدو سر مبارک اتاریا تے نیزے تے سن جدو قرآن پڑھیا سجدہ بھی کیتا قرآن بھی پڑھیا سجدہ بھی کیتا قرآن بھی پڑھیا پھر کہہ لیا سجدہ بھی کیتا قرآن بھی پڑھیا سچا حسینی ہوئے جدے بیڑے چے سجدہ بھی ہوئے تے قرآن بھی ہوئے جے سویرے تیرے بیڑے وچو انڈیا دے گانے دی آواز گلی چ جاندی ہے نا پھر تو حسینی نہیں تے جے تیرے بیڑے چو سویرے گانے دی نہیں قرآن دی آواز گلی چ جاندی ہے نا پھر تینوں دسن دی لوڑ نہیں گزرن والے نو آپ ہی پتہ چل جائے گا کسے حسینی دا گھر حسین دے نانے دے غلام دا گھر حسین نے سجدہ بھی نہیں چھڑیا تے قرآن بھی نہیں چھڑیا کھانا مک گیا پانی مک گیا نہ صبر مکا نہ تلاوت مکی تے نہ نماز مکی قرآن کی کہندہ ہے استعینو بالصبر والصلاۃ نماز تے صبر کو مدد لو کربلا دا میدان پڑھ کے ویکھ لے صبر تو شروع ہوئے تے نماز تے ختم ہو گئے آئی قرآن دیاں تفسیرہ او دی زندگی صبر تو شروع ہو کے تے نماز تے ختم ہو رہی سارا کچھ دے کے بھی یہی عرض کی تھی اے جنہ دکھاں چے دل پر راضی سکھیانا تو وارے دکھ قبول محمد بخشاؤ راضی رہن
यारे आखिया जे दीन इंजी बचदा है ते मैं इंजी बचा के सारा कुछ कुर्बान किया। दुआ है कि अल्लाह रब्बुल इज्जत साडी हाज़री कबूल फरमाए।